اپنے لگے پورے بھی کر دیں. بس آپ اپنا مفاد دیکھ کر ووٹ نہ دیں, یہ دیکھیں کہ یہ آدمی اسلام کے لیے غریب کے لیے کچھ کرے گا تو پھر بنیاد اچھی ہوگی تو اللہ پاگلا دے گا انشاءاللہ. مگر ہم تو ایسے کرتے نہیں. بھئی توجہ جڑے والے عرض کرنا چاہ رہا مسلمانوں, امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں, میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں, جڑے والے راجپال کھتری بے ایمان نو مار کے کون غازی علم الدین سید عطا اللہ شاہ بخاری وزیر خانی مسجد دے اندر قرآن پہ پڑھ رہے ہیں ان الذین یؤذون اللہ والرسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ. سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ قرآن پہ پڑھ دینے تے سنیا جے دھیان دینا. جو سید قرآن پہ پڑھے تے غازی عبدالرشید اپنے یار دے نال علم دین نہ جا رہا تے تمہیں یار نہیں تے عبدالرشید نو غازی علم دین تالیا من دا پتر اما چراغ بی بی دا دودھ پین والا 3 دسمبر یا 4 دسمبر 1908 پیدا ہون والا 1929 آیا تے صبح بازار تے لاگے سریاں بازار تے چیتے والا کٹڑا لاہور وچ جڑے ویلے غازی علم الدین جا رہا وے تے نال عبدالرشید تے آندا ہے یار غازی آ وزیر خانی مسجد چ مولوی بولدے پینے اودوں تو نہ جی انگریز دی ریاست سی تے مسجد وزیر خان دے سپیکر چل دے سی. ان پاکستان کے مدینے دی ریاست مستان دے سپیکر بھی بند نے, درسان دے سپیکر بھی بند نے, صرف سیاستدانہ دے سپیکر کھلے نے. میں سوال کرنا چاہتا ہوں یہ مدینے کی ریاست کے حکمرانوں سے کہ وہ وزیر خان والی مسجد ہے سید عطا اللہ شاہ بخاری رحمہ اللہ قرآن پڑھ رہے سپیکر دے بار آواز آ رہی ہے انگریز دی ادو ریاست سی. انگریز نے مسلمانوں دین دا پرچار کرن دا حق دیتا ہو کہ سپیکر دے آواز کر لو. جڑے کہندے نے سپیکر دا کی فائدہ ہے, آؤ اج میں دس جاواں سپیکر دا کی فائدہ ہے کہ غازی علم الدین ایک نوجوان 21 سال دا نوجوان ہے تے جا رہا وے تے سید عطا اللہ شاہ بخاری قرآن پہ پڑھ دے تے آواز باہر آئی کہندے یار مولویاں رولا پایا تے غازی دے یار دیاں اکھاں ڈر پیاں عبدالرشید دیاں آندا علم الدین ساڈے نبی دی توہین ہوئی ہے تے مسلمانوں دے نبی دے خلاف راجپال کھتری بے ایمان نے کتاب لکھی شاتم رسول نے تے اس کتاب دے جواب چ سید عطا اللہ شاہ بخاری دا ایک یار سی لامہ ثناء اللہ مرتسری رحمت اللہ علیہ دونوں نموس رسالت پارا دین والے ختم رسول رسالت ختم نبوت پارا دین والے ختم الرسل دی تاجدار نو منن والے ذرا لفظ سنیا جے تاجدار ختم نبوت تمہیں پردار مقدس رسول کتاب لامہ ثناء اللہ مرتسری رحمہ اللہ نے لکھی ہے کہ جناب سید عطا اللہ شاہ بخاری نے تقریرہ چ پڑھ کے سنائی. ذرا لفظ سنیا جے وزیر خانی مسجد آدھے نے چل چلیے تے غازی علم الدین وزیر خانی مسجد چ پہنچ گیا. بیٹا توجہ پلیز غازی علم الدین جڑے پہنچے آئے تے جناب سید دیاں اکھاں چ خون اتریا تے آنسو آ رہے نے تے قرآن پڑھی جا رہے نے. ادھی عمر جیل چ گزری تے ادھی عمر ریل چ گزری ہے. جنہوں نے پارا دینا ہو وہ کروں کے تکیوں پہ ٹیک نہیں لگا سکتے. جو اللہ رسول کے دین کے پاردار ہوں وہ لوگ گھراں چ برادریاں دے فنکشن ٹینٹ نہیں کر سکتے. میں ناصر مدنی 6 دن بعد بھی کر جاواں اللہ کی قسم مفتی صاحب کئی دفعہ اپنے بچوں کو سویا دیکھتا ہوں پھر وہ مجھے سویا دیکھ کر سکول چلے جاتے ہیں. تمہیں کیا پتا ہے میرے بچوں کے علماء کرام دن رات کا صبر کرتے ہیں. زندگیاں لگا دی عمریں لگا دی برادریاں لگا دی. سید قرآن پہ پڑھے کہتا لوگو میرے نانا رسول دی توہین ہوئی ہے, میرے نانا دی توہین فاطمہ دے بابا دی توہین ہوئی ہے, حسنین دے نانا دی توہین ہوئی ہے, زہرا دے بابا دی توہین ہوئی ہے. مینوں رات نیند نہیں پیندی. راجپال کھتری بے ایمان نے مسلماناں دے نبی دی توہین کیتی ہے. شاتم رسول اج مدینے دی ریاست
ریاست فرانس دا سفیر ابھی تک 56-57 اسلامی ملک نے ان کو اپنی کرسیاں پیاری ہو گئی، محمد مصطفیٰ سے محبت نہ پیاری رہی، بیتوں کو اپنی کرسیاں اپنے معاہدے پیارے ہو گئے۔ سید عطا اللہ شاہ بخاری قرآن پہ پڑھتے ہیں، آؤ میں تمہیں بتلاؤں ذرا لفظ سننے والے ہیں۔ سید کہتا ہے میرے نانا رسول کی توہین ہوئی، مسلمانہ دے نبی دی توہین جویں میری آنکھاں چوں آنسو آ گئے، ہر مسلمان حضور دے نوکر دی آنکھاں چوں آنسو آ گئے۔ پولیس والے خدا واسطے ہاتھ جڑے جے، اسی ریاست دے اینٹی لوگ لیں گے، صرف جرم ہمارا اتنا ہے کہ ہم محمد عربی کے پاردار ہیں، ہم ناموس رسالت کے پاردار ہیں، ہم اصحاب رسول کے پاردار ہیں، ہمیں منظوری جلدی دیا کرو، ہم دنیا کے داروں پہ پارا نہیں دیتے، ہم تمہاری اسمبلی پہ پارا نہیں دیتے، تمہارے پیسے پہ پارا نہیں دیتے، جدھر مرضی لگاؤ جدھر سے مرضی کھاؤ، مگر یہ مت ہمیں روکو کہ کملی والے کے ناموس پہ پارا نہ دو، باہر نہ نکلو۔ اللہ کی قسم ہے آج دل کھول کے آنسو روتا ہے۔ سید عطا اللہ شاہ بخاری رو پڑے، مست وزیر خان دے مینار رو پے، سوئے بازار وچ تر کے غازی المدین 21 سال دا نوجوان جڑے مسجد دے وچ آیا ہے تے میں سلوٹ کرنا شور کوٹیو ناموس رسالت لفظ تو کانفرنس شروع کی دیجے تے جڑے سید قرآن پہ پڑھے تے غازی دیاں اکھاں ڈول پئیاں تے اپنے یار نو آندا اٹھ چلیے، میں سودا مصطفیٰ نال کر لے آئی، میں مصطفیٰ دیاں زلفاں دا قیدی بن گئی آئی، اٹھ چلیے۔ جڑے تم یار ترے تے گھر وچ جا کے کہندا اماں میری منگیتر نو کمی مینوں معاف کر دے، پتر گلاں کنج دیاں کرنا میں اماں میں مرنا قبول کر لے آئی، ذرا لفظ سنیا جے اماں چراغ بی بی آندی وہ پتر کمڑیاں مارنا، ماں نے گل آئی گئی کر دی تو بڑے بھائی محمد دین نو آندا ہے، محمد دین جڑا راجپال نو مارے انہوں کی انعام ملے گا، بڑا بھائی محمد دین آندا ہے جڑا راجپال نو مارے انگریز حکومت نو پھانسی ملے گی، تے غازی ٹھا ٹھا کر کے ہسن لگ پیا، آدھا محمد دین انہوں پھانسی نہیں ملے گی، انہوں کملی والے دی زیارت ملے گی، انہوں زہرا دے بابے دا دیدار ملے گا، انہوں مصطفیٰ دا پیار ملے گا، انہوں حسین دے نانے دے حوض کو سردہ جام ملے گا۔ جڑے غازی المدین اگلا دن آیا رات نیند نہیں پئی تے یار نو مفتی صاحب فرمان لگا، یار میں اج تو بعد سونا اپنے تے حرام کر لے آئی، اسا کئی روپ وٹائے تیرے ملنے نو، تے غازی نے پروٹے من لے تے کن ون لے تے وچ والیاں پانیاں، او تو کن ون لے دنیا دیاں لڑکیاں واسطے، تے غازی نے کن ونے بندے پالے سر من لے آؤ تاکہ کچھ سیانے نہ کھتری آیا کہ مسلمان آیا، جو جیا کھتری دا روپ مجاہد نے روپ تار لے آئے، قسمیں سر نیل رہے میں سر کی ویلے ہوتے یار کا ذکر کر رہا ناموس رسالت پارا دے رہے، سلوٹ یوں شور کوٹیے گناہگار نوئی اس مورچے تے بلایا جے، سلوٹ یوں آسو گئی گناہگار نوئی اس مورچے تے بلایا جے، جس مورچے تے نبی دا پارا دیتا جا رہا ہے، اصحاب دا پارا دیتا جا رہا ہے، جڑے غازی المدین آندا اماں 1 روپیے دی لوڑے کدی منگیا نہیں روپیہ، 21 سال دا نوجوان اماں 1 روپیہ دے دے خرچ جتھے کراں گا بختاں تے ناز کرے گی، میں روپیہ چاہیدا لے کے لور تے چھڑیاں لے بازار وچ آیا، غازی نے 1.5 فٹ دا خنجر خریدے آؤ تے جڑے جناب غازی لے کے تر پے آؤ تے راجپال دی دکان دے سامنے ایک ٹال سی تے ٹال والا علم دین دا یار سی، جڑے غازی المدین جا کے کڑائے آندا سجنا خیر تے ہے نا او علم دین تیریاں کھنچ خون اترے آئے، آدھا ہے میں سنے آئے تیرے گوان چھ میرے مصطفیٰ دا گستاخ وسد آئے،
تو مینوں رات نیند نہیں پئی میں سید عطاءاللہ شاہ بخاری سنایا تم کہتے یہ علماء کیا کرتے ہیں اللہ کے قسم اللہ ان علماء کی زبان سے بات نکال کر غازی الدین بنا دیتا ہے غازی عمر چیمہ بنا دیتا ہے تم کہتے یہ علماء کیا کرتے ہیں یہ دیکھو آنکھوں میں آنسو ہے اور ہاتھ اشکبار ہے ایسے لگ رہا ہے جیسے جلسہ بھی شروع ہوا ہے یہ مورچہ ہے اس مورچے پہ میں بھی کھڑا ہوں تم بھی کھڑے ہو یہ بڑا مصطفیٰ کا ہم تیرے آئے ہیں جنہوں عزیزہ نے من غازی المدین آندائے یار مینوں اینا دس راجپال کدوں آندائے تے کہندے نے سویرے ایس والے آندائے تے جدوں غازی نبی گھات لا کے بہ گیا سہ لا کے بہ گیا تے سویرے راجپال آیا تے غازی المدین جا کے کہندا ہے او سنیا تو مسلماناں دے نبی دی توہین کیتی ہے مسلماناں دے نبی دی توہین کیتی ہے راجپال کھتری بے ایمان ہو ذرا توجہ پلیز گفتگو سنو میں اس ٹائم تصور دی دنیا جنوں لے جانا چاہنا ہے جنوں حقیقی مہر جتے لے جانا چاہنا ہے سچے پارے داراں دا ذکر سنانا چاہنا ہے جنوں حضور آصف صاحب عدنان صاحب میرے بھائی صاحب جنوں کملی والے دے نوکرو غازی المدین مورچے تے کھڑا ہے تے سامنے بے ایمان دا دوزخانہ ہے ہم نے کند کھانا شاد میں رسول داؤ تے جا کے دو گن مین انگریز حکومت نے دیتے نے تے جڑے گن مین ویکھے تے غازی المدین کے ودے آئے ذرا لفظ سنیا جے تے کہندا ہے راجپال سنیا ہے تو مسلماناں دے نبی دی توہین کیتی ہے تو سمجھ گیا بندے پائے نے پروٹے مننے نے سر منیا ہے اساں کئی روپ وڈا ہے تیرے ملنے نو اللہ جاندا لوگ میں ایڈا خوش نصیب نہیں میری گڈی دا کرایہ اینا دیتا ہے تو میں آ گیا جے لوگ غازی نو کرایہ بھی کسے نہیں دیتا پٹرول بھی نہیں پوایا ذرا مسلمانوں لفظ سنیا جے دھیان دینا جان بھی اپنی مال بھی اپنا ہے ٹائم بھی اپنا جوانی بھی اپنی ہے جنہوں غازی المدین کے ودیا ہے 90-91 سال بعد ناصر مدنی نے شور کوٹ دیا بزاوج نموسر سالت پاردار دا ذکر کر کے لوگ رو رہے سے نیل رہے قسم ساکت ہو گیا مجمع میں دیکھتا پیا ہے لوگو ذرا سنیا جتیان نل غازی المدین آندہ ہے بول کی گل کہتا ہاں میں کتاب لکھی ہے تو کدھر آیا ہے کہتا میں تینوں انعام دینا ہے جنہیں غازی المدین کے ودے آئے جے وچو کھنجر کٹ کے کن میں نانو آندہ پیچھے اڑ جو میرا رولا تاڑے نال نہیں گل وچ ہو رہے پیچھے اڑ جو رولا تاڑے نال نہیں تے جڑے کن میں پرا ہو گئے تے غازی نے کھنجر پھڑ کے بے ایمان دے ٹڈ وچ ماریا پھر چھڑا ماریا پھر ماریا اللہ کے گیا بے ایمان بچتے نہیں گیا تے غازی تر پیا ڈال ول اوتھے ٹوٹی تے چھڑا توتا تے لوگ مگر دوڑے تے غازی پیچھے پہنچ کے آندا ہے کتر مگر دوڑے جے کہندے تینوں پھڑنا وے آندے میں سودا ویکھ وکھا کے کیتا ہے جلے غازی المدین نو ریسٹ کر لیا تے تالیاں ماندے کردا گھیرا پا لیا سریاں والا بازار تے چیتے والا قتلہ لاہور وچ جلے غازی المدین دا گھیرا تنگ کر لیا لاہور دی کیمپ جیل جنوں سینٹر جیل آندے ساڈے گھر دے لاگے آ مین فیروزپور روڈ میں لنگ کے جانا چبرجی اللہ جائیے تے میانی صاحب دا قبرستان تے اوتھوں پڑا جائیے تے کیمپ جیل آندی ہے تے اس روڈ دے تے غازی نو بند کر دتا گیا تے جڑے راجپال کھتری بے ایمان نو مارن دے جرم وچ گرفتاری پئی تے لاہور دا تھانہ سلام پورا اوتھے غازی دی ایف آئی آر کٹی ہے اج بھی اوتھے ایف آئی آر پئی ہے فرسٹ انفارمیشن رپورٹ میں صدقے جاواں میں اس ایف آئی آر نو چوما میں انہوں سر دا تاج بناواں لوکاں دے پتراں دیاں ایف آئی آر کٹی دیاں نے تے جرم لگدا چوری دا تبا لگدی ہے ٹھگی دی تبا لگدی ہے چرس دی تالیا بند میں تیرے پتر تو قربان جاواں جدے تے تبا لگی محمد نموز تے پارداری دی سبحان اللہ
کیا بات ہے صدقے جاواں آصف صاحب سپیار نو میں چوماں میں انہوں اپنے سر دا تاج بناواں ایک پولیس والا میرا یار آدھا 32 سال تسی منو عاشق رسول لگ دے جو تے میں تانوں اے میں یار وکھاونا چاہنا ہے اے میں صدقے جاواں او صدقے جاواں اے بھائی یار جنہیں لکھی ہوئے گی انہوں پتہ نہیں میں جنت دا ٹکٹ لکھدا پیا میں انہوں پتہ نہیں سی میں جنت دا ٹکٹ لکھدا پیا ہے میں او زمنی لکھدا پیا ہے جڑی غازی نے زمنی وکھا کے اللہ کو جنت لے لینی ہے تالے احمد نے جنت لے لینی ہے لوگاں دے قیدیاں نو لوگ پوچھن گے کہ کیڑے جرم چ آیا ہے میں چرس دے جرم چ آیا ہے میں دنیا چ ٹھگی دے جرم چ آیا ہے میں 420 دے جرم چ آیا ہے میں لڑائی دے جرم چ آیا ہے میں 337 لوا کے آیا ہے میں F2 لوا کے آیا ہے میں 324 لوا کے آیا ہے مگر اما چراغ بی بی جے تو اج زندہ میں تے تیرے پیراں دی مٹی پھڑ کے میں سرما پاواں میں تیرے مٹی نو سر دا تاج بناواں نی اما کڈا لال جمیا غازی المدین لوکی پوچھتے ہون گے دروگا نواب جی جیل چ کہتا ہے میاں علی جیل وچ کہ لوکی پوچھتے ہون گے غازی کیڑے جرم وچ آیا ہے تے پھل کرتے ہون گے منہ چ میں محمد دی زلفاں دا قیدی بن کے آیا ہے سبحان اللہ ہر لفظ سنیا جو سبحان اللہ کا جی آہستہ دل چ کہو صرف آنکھاں جو آنسو نے ذرا دردناک جملہ سن دے جانو